کے گلشن میں آئی ہے تازہ بہار، آمینہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار۔ گلیاں سج گئیاں نے سونا آیا ہے، ہر پاسے بہاراں نے سونا آیا ہے، رل مل کے گج وج کے رل مل کے گج وج کے میلاد مناؤ، سونا آیا ہے۔ سرکار دی آمد، دلدار دی آمد، آقا دی آمد، داتا دی آمد، حضور دی آمد، پر نور دی آمد، سونے دی آمد، پیارے دی آمد، لجپال دی آمد، مرحبا۔ چند چڑھیا آمینہ دے لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، جگ پیا خوشیاں دے دیوے بال دا، جگ پیا خوشیاں دے دیوے بال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، لال دا لال دا لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، منگتے ہو منگنا جو بھی منگ لو، منگتے ہو منگنا جو بھی منگ لو، آیا مالک دو جہاں دے مال دا، آیا مالک دو جہاں دے مال دا، چند چڑھیا خوشیاں مناؤ، جھنڈے ولاؤ، کر لو چڑھیا آمینہ دے لال دا، چند چڑھیا اللہ انہاں دی محبت بری اس حاضرین محنت نو قبول منظور فرما کے اجر عظیم سارے محلے واسطے یا اللہ اجر عظیم عطا فرما، صلی اللہ علیہ حبیبہ محمد وعلی آلہ۔ اور حاجی شوکت صاحب انہاں دے والدین اور حاجم صاحبہ آمینہ دے لال دا، جس دے وچ پھل آمینہ دا کھڑ پیا، جس دے وچ پھل آمینہ دا کھڑ پیا، نہ پیا سالے بہار اس سال دا، نہ پیا سالے بہار اس سال دا، چند چڑھیا سونا آمینہ دے لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، رب نے بخشے سار نبیاں دے کمال، رب نے بخشے سار نبیاں دے کمال، کوئی نہیں ساڈے نبی دے نال دا، کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں ساڈے نبی دے نال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، کیوں نہ کریے اس دی آمد دی خوشی، کیوں نہ کریے اس دی آمد دی
خوشی جس دے صدقے رب سانو پالدا جس دے صدقے رب سانو پالدا چن چڑھیا آمنہ دے لال دا چن چڑھیا آمنہ دے لال دا چن چڑھیا آمنہ دے لال دا ڈگ پئے بت فارسی اگ بجھ گئی ڈگ پئے بت فارسی اگ بجھ گئی نور ہر تھاں چھا گیا لجپال دا نور ہر تھاں نور ہر تھاں نور ہر تھاں چھا گیا نور ہر تھاں چھا گیا لجپال زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ہماری سانسیں رواں ہے جب تک نبی کی مدح و ثنا کریں گے رگوں میں جب تک لہو رہے گا نبی نبی ہی صدا کریں گے زبان بندی ہر ایک نعمت انہی کے صدقے خدا نے دی ہے اگر ان کی عزت میں حرف آیا ہم اپنی عزت کو کیا کریں گے تاج لائے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد جامعہ مسجد خطیب امام اور تمام اہل محلہ مسلمانی اور جامعہ مسجد حیات النبی صلی اللہ علیہ وسلم جلوس دے نال تمام شرکاء شرکت کردے ہوئے آقا کریم تے درود و سلام پڑھدے ہوئے نعرے بلند کردے ہوئے اس مقام تے پہنچے بہت ہی خوبصورت انتظام و اہتمام ہے دل خوش ہو گیا اور اللہ تعالیٰ انہیں اس محبت بڑی حاضری کو اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے جو بھی ذکر و اذکار کیا گیا پڑھایا گیا پڑھایا گیا سنایا گیا جو بھی لنگر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیش کی گئی ہے رب العالمین اس اسواب تھا نور ہر تھاں چھا گیا نور ہر تھاں چھا گیا لجپال دا چن چڑھیا خوشیاں مناؤ جھنڈے ملاؤ کر لو چڑھا دے لال دا چن چڑھیا آمنہ دے لال دا کیوں نہ پھر لو کی معظم جان دے کیوں نہ پھر لو کی معظم جان دے جد میں نوکر ہان بھی دیال دا جد میں نوکر ہان بھی دیال دا چند چڑھیا آمنہ دے لال دا چند چڑھیا آمنہ دے لال دا چند چڑھیا آمنہ دے لال دا چند چڑھیا چند چڑھیا چند چڑھیا آمنہ دے لال دا لال دا لال دا لال دا چند چڑھیا آمنہ دے لال دا سرکار دی آمد دلدار دی آمد آقا دی آمد داتا دی آمد حضور دی آمد پر نور دی آمد سونے دی آمد پیارے دی آمد لجپال دی آمد مرحبا منٹھار کی آمد لجپال کی آمد سرکار کی آمد منٹھار کی آمد لجپال کی آمد سیدی مرشدی غلام ہے
رسول کے غلام ہیں، غلام پڑھتے گئے صلی اللہ علیہ وسلم، پڑھتے گئے صلی اللہ علیہ وسلم، آج درو دیوار مدنی اللہ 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 کیا خبر کتنے تارے کھلے چپ گئے. صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ اصحابہ اجمعین. آمین. واسطے دعا گھر والے دے واسطے دعائیاں سارے جوار سارے خالد اکبر قبول ہوندی. آمین. اللہ العالمین انہاں نوں برکتاں دے رحمتاں دے نال مالا ربیع الاول کو آیا در یتیم، بارہ ربیع الاول کو آیا در یتیم، بارہ ربیع الاول کو آیا ماہ نبوت دہر رسالت، ماہ نبوت دہر رسالت، صاحب خلق عظیم مدنی اللہ اللہ صورت ہستا چہرہ منہ سے چھڑ جائے، پیاری صورت ہستا چہرہ منہ سے چھڑ جائے، نور سراپا چاند سا چہرہ، نور حق کا پیارا رسول مدنی اللہ